الحمد لله الذي أحسن نزل الكتاب نسلم ونصلي على سيد الختام شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له في الكائنات ونشهد أن سيدنا وسندنا وسند الكائنات أسوة كافة رأفة شفقة رحمة للكائنات عبد الله ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم تسليما وتكريما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل هو قرآن مجيد في لوح محفوظ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا وشاكرا وصابرا والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
مجيد. قابل صدر احترام ذی قدر علماء کرام، حاضرین، سامعین، مسلمین، مخلصین، موحدین حضرات، السلام علیکم. اللہ جل جلالہ دا بے انتہا بار شکر، جس ذات کریم، رحیم اور عظیم نے محض اپنے فضل اور مہربانی دے پیش نظر زندگی وچ پھر ایک مرتبہ چند گھڑیاں واسطے مل بیٹھن دی توفیق عنایت فرمائی. اج دا ایک مختصر پروگرام چند خوش نصیب بچیاں نے ناظرہ قرآن مقدس پڑھنے دی سعادت حاصل کیتی، جنہ دی حوصلہ افزائی واسطے اور ساڈی تواڈی ترغیب واسطے اج دا اے پروگرام انعقاد پذیر ہویا ہے. دعا ہے کہ اللہ انہاں بچیاں نو مزید قرآن و سنت دا علم حاصل کرن دی اللہ سعادت نصیب فرماوے، اور ہر مسلمان نو اللہ یہ توفیق دے کہ اپنی اولاد نو دین دا علم سکھاویں اور پڑھاویں. مختصر الفاظ دے اندر چند ہی گزارشات تھوڑی خدمت دے اندر پیش کرنے دا ارادہ رکھدا. دعا ہے کہ اللہ محض اپنی رضا دے حصول واسطے ایسے کلمات نال نوازے جنہ دی بدولت تواڈی ساڈی بخشش اور نجات دا اللہ ذریعہ بنا دے. قرآن مقدس اللہ نے جس مکان تو منتقل کر کے ساڈے تواڈے تک پہنچایا ہے، او مکان اور او جگہ زمین تو بہت بڑی بلند ہے، جس دی بلندی تک تیرا میرا پہنچنا وس دا کام کوئی نہیں. کوئی بندہ اپنے علم دے زور نال، اپنے عمل دے زور نال، اپنی عبادت دے زور نال، اپنی ریاضت دے زور نال اس مقام تک نہیں پہنچ سکتا جتھوں قرآن پاک اللہ نے منتقل کر کے تیرے میرے تک پہنچایا ہے. اساں پستی تے رہن والے لوگ ہاں. قرآن بڑیاں بلندیاں تو آیا، قرآن بڑی بلندی تو اللہ پاک نے منتقل کیتا، نازل کیتا. قرآن مقدس دا نزول ہویا. سوال پیدا ہوتا ہے کہ اتنی بلندی تو جڑی کتاب اللہ نازل کیتی او ہائی اتنے اعلیٰ مقام تے، اتنے عرفہ مقام تے، اتنے عظیم مقام تے، اتنے اچے مقام تو اللہ پاک نے نازل کر کے اس زمین دے اتے اور زمین تے رہن والے لوگاں واسطے اتنی عظمت والی کتاب نو عظیم مقام تو تلے کیوں اتارے؟ اس دا جواب یہ ہے کہ جڑے لوگ زمین تے رہندے ہن، اللہ نے جنہ لوگاں نو عظمت نال نوازنا ہا، اللہ انہاں دے حصے چ قرآن نازل کر دیتا کہ انج اگر کوئی آدمی او عظمت حاصل نہیں کر سکدا، اس بلندی دے مقام تک نہیں پہنچ سکدا، تا جیویں جیویں او قرآن مقدس نال اپنا تعلق بنا سی، تا جیویں قرآن آپ بلند تعلق رکھن والے نو بھی مقام بلندی تک پہنچا دیندا ہے. ہن کوئی آدمی اگر
عزت والا مقام تے عظمت والا مقام تے رفت والا مقام چاہندا ہے تو پھر اس کتاب نال جڑ جاوے جڑی کتاب ساری کائنات دیاں بلندیاں کراس کرن والی ہے۔ پھر جویں کتاب آپ عظمت والی ہے بلندی والی ہے، انہیں قرآن نال لگن والا بندہ ہی کدے پست نہیں رہ سکتا، اللہ اس نے بھی بلندیاں تے پہنچا دیتا ہے۔ اس واسطے اللہ پاک نے تعارف اس رنگ وچ کرایا قرآن پاک دا کہ ایک کتاب میں لوح محفوظ تو نازل کی تھی اور عرش عظیم تو آون والی کتاب، لوح محفوظ تو نازل ہون والی کتاب اے جدوں تیرے میرے تک پہنچی تو اللہ پاک نے جس قوم تک کہ کتاب پہنچی وہ قوم بلند ہو گئی، جس فرد تک پہنچی وہ فرد بلند ہو گیا، جس قبیلے تک پہنچی وہ قبیلہ بلند ہو گیا، جس سینے تے پہنچی علم نشرح لک صدرک ہو گیا۔ یہ عظمتاں تے بلندیاں جتھے بھی نظر مارسو مطالعہ کرسو، سینہ بلند کیوں ہویا؟ میرے نبی دا پسینہ بلند کیوں ہویا؟ میرے پیغمبر دا مدینہ بلند کیوں ہویا؟ میرے محمد الرسول اللہ دا مقام کیوں بلند ہویا؟ اتھے وجہ معلوم ایک ہی ہو سی کہ جیویں قرآن پاک اس جگہ نال ٹچ ہویا ہے، اللہ پاک نے ہر چیز نو بلند کر چھوڑے ہے، ول اس چیز نو اللہ نے پست نہیں رہن دیتا، تھلے نہیں رہن دیتا، اللہ پاک نے اس نو اعلیٰ بنا دیتا، اولا بنا دیتا، عرفہ بنا دیتا، اکمل اجمل بنا دیتا، احسن اشرف بنا دیتا۔ اس واسطے اللہ فرماندا ہے یہ ایک قرآن دی عظمت اور بلندی دا تقاضا ہے کہ جیویں قرآن خود بلند ہے ایویں جتھے جتھے قرآن گیا ہے انہاں چیزاں نو بلند کر دیتا ہے۔ جس رات وچ آیا رات بلند ہو گئی، جس رات وچ آیا وہ رات بلند ہو گئی، جس توجہ ہے مہینے وچ آیا وہ مہینہ بلند ہو گیا، اس مہینے دیاں بلندیاں نو کوئی نہیں پہنچ سکتا۔ پھر جس نبی تے نازل ہویا وہ نبی ساری کائنات تو بلند ہو گیا، اس نبی دی بلندی تک کوئی نبی نہیں پہنچ سکتا، اس رسول دی بلندی تک کوئی رسول نہیں پہنچ سکتا، اس کتاب دی بلندی تک کوئی کتاب نہیں پہنچ سکتی، اس خطاب دی بلندی تک کوئی خطاب نہیں پہنچ سکتا۔ اس واسطے اللہ دے پاک رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے آپ ارشاد فرمایا ہا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما۔ جاگ دے پہو بھائی، اصل مسجد وڈی ہر پاسے نظر تا ویندی کوئی نہیں، کچھ ستے پے ہوون کچھ جاگ دے پے ہوون، میں تا ویکھنا انہاں نو جڑے میرے سامنے بیٹھے حال وال تے سارے دا لینا چاہیے، سارے جاگ دے پے ہو، اے عراق والے شام والے اے بیٹھے پاکستان والے، ہن انہاں سارے نو کٹھیاں نو خطاب کرنا ہے نا، تے تاں مزہ آسی کہ چوکنے سارے ہو کے بیٹھے ہو، کوئی بندہ سمجھ دی کوشش نہ کرے جو میں ہن بیان شروع کرن لگا تے جدو بیان شروع ہو ونجے وال گھڑی والے پاسے میں کدے کوئی نہیں ویکھیا۔ توجہ ہے؟ جاگ سو آخو سبحان اللہ۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین او کما قال خیر الانام صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر نے اپنی سچی زبان نال اعلان فرمایا، اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان طیب اطیب طاہر اطہر زبان نال اعلان فرمایا کہ میرا اللہ
ان اللہ میرے اللہ نے جنہاں نو بلندیاں دتیاں، میرے اللہ نے جنہاں نو عظمتاں دتیاں، میرے اللہ نے جنہاں نو شان دیتا، جنہاں قوماں نو بلند کیتا، آؤ کائنات والیو آؤ میں تانوں دساں میرے اللہ نے انہاں نو کیڑی شے نال بلندیاں عطا کیتیاں۔ زمین نال نہیں بلند کیتا، پیسے نال نہیں بلند کیتا، پیر بنن نال بلند نہیں کیتا، کسے دے مرید بنن نال بلند نہیں کیتا، حسب تے نسب نال بلند نہیں کیتا، قوم تے قبیلے نال بلند نہیں کیتا، جاہو جلال تے جمال نال بلند نہیں کیتا، کسے دی شکل تے صورت نال بلند نہیں کیتا، کسے دے زر نال بلند نہیں کیتا، سونے چاندی دی وجہ نال بلند کوئی نہیں کیتا، صدارتاں ملن بھاویں عمارتاں ملن بھاویں وزارتاں ملن بھاویں شاہیاں ملن بھاویں بادشاہیاں ملن، اس نال اللہ نے اج توڑی کسے نو بلند نہیں کیتا، کسے نو اللہ نے عظمت نہیں عطا کیتی، کسے نو اللہ نے رفعت نہیں عطا کیتی۔ اللہ دے پاک پیغمبر فرماندے جیڑی چیز نال اللہ نے بندے نو بلند کیتا ہے، آؤ میں محمد تانوں دس دیواں تاکہ جس بندے دے دل وچ خیال آوے کہ میں بھی اچا ہوواں، میں بھی اعلیٰ ہوواں، میں بھی عرفہ ہوواں، میں بھی بلند ہوواں، تولو نو بلندی دے میزان دا بھی پتہ ہونا چاہیے، بلندی دے معیار دا بھی پتہ ہونا چاہیے، بلندی دی علت تے خرض تے وجہ دا بھی پتہ ہونا چاہیے۔ اللہ دے پیغمبر نے فرمایا آؤ تانوں میں سمجھا دیواں ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، اللہ نے جنوں بھی بلند کیتا بہذا الکتاب، بہذا الکتاب، ذالک الکتاب، نزل الکتاب، اللہ نے اس کتاب نال بلند کیتا، اے دے آون نال بلند کیتا، اے دے اتارن نال بلند کیتا، اینو سینے وچ رکھن نال بلند کیتا، اے دی تلاوت نال بلند کیتا، اے دے نال ایمان رکھن نال بلند کیتا، اے دے تے یقین رکھن نال بلند کیتا، اے دے نال تعلق رکھن نال بلند کیتا، ادھے نال محبت تے مودت تے پیار رکھن نال بلندیاں عطا کیتیاں۔ تا اللہ دے پیغمبر نے فرمایا ان اللہ یرفع، پہلے بھی بلندی دیتی تا بہذا الکتاب، یہ اگات بلندی دیونی ہے تے بہذا الکتاب، یعنی جڑیاں قوماں پیچھے گزر چکیاں نے انہاں دی بلندی دی وجہ بھی یہ کتاب بنی ہے، تے جنہاں قوماں نو اگاں ون کے ترقی ملنی ہے، جنہاں قوماں نو اگاں ون کے رفعت ملنی ہے، جنہاں قوماں نو اگاں ون کے شان تے مقام ملنا ہے، اللہ دے نبی فرماندے انہاں دی بلندی وچ بھی ہاتھ اسے کتاب دا ہونا ہے، تعلق اسے کتاب دا ہونا ہے۔ اس وقت نبی پاک نے اشارہ کر کے فرما دیتا بہذا الکتاب، قوماں دی بلندی دا سبب بھی قرآن ہونا ہے، قوماں دے عروج دا سبب بھی قرآن ہونا ہے، قوماں دے کمال دا سبب بھی قرآن ہونا ہے، تے قوماں دے زوال دا سبب بھی قرآن ہونا ہے۔ وہ معزز تھے زمانہ میں، وہ معزز تھے زمانے میں، عامل قرآن ہو کر ہم ذلیل و خوار ہوئے، تارک قرآن ہو کر۔ اے قرآن اتنی عظمت والی کتاب ہے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے جنہ قوماں نو عزت ملنی ہے، جنہ مرداں نو عزت ملنی ہے، جنہ عورتاں نو عزت ملنی ہے، جنہ بڑھیاں جواناں نو عزت ملنی ہے، جنہ عربیاں تے اجمیاں نو عزت ملنی ہے، جنہ پیراں فقیراں مریداں نو عزت ملنی ہے، جنہ خطیباں نو عزت ملنی ہے، جس واعظ مقرر نو عزت ملنی ہے، او دا سبب یہ ہونا ہے بہذا الکتاب،
یہ قرآن نال اج تیرا سینہ بھریا جاوے، قرآن سن کے تیرا دل ٹھنڈا ہو ونجے، یہ قرآن نال تیرا تعلق مضبوط ہو ونجے۔ ہاں کوئی عامل قرآن ہو ونجے، کوئی عالم قرآن ہو ونجے، کوئی شیخ القرآن ہو ونجے، سبحان اللہ، اے جڑیاں عزتاں ملنیاں نے قرآن دی وجہ دے نال ملنیاں نے۔ ایہاں وجہ ہے اج 30-35 سال دا عرصہ گزر گیا ہے، ایک بندہ دنیا چھوڑ کے لگا گیا ہے، لیکن او دا ذکر تے تذکرہ اج بھی موجود ہے، او دا تذکرہ اج بھی موجود ہے۔ اے اس قرآن دی وجہ نال اللہ پاک نے نا اچے کر دیتے نے، انہاں دے ذکر اچے کر دیتے نے، انہاں دے تذکرے اچے کر دیتے نے، انہاں دے تبصرے اچے کر دیتے نے، انہاں دے چرچے اچے کر دیتے نے، انہاں دے عروج نو اللہ نے کمال دی حداں تو نہیں پہنچا دیتا ہے۔ کیوں؟ اللہ دے پیغمبر نے اشارہ فرما دیتا ہے، ان اللہ یرفع بہذا الکتاب، جنہ قوماں نو عزت اللہ نے عطا کرنی ہے تا اسے کتاب دے ذریعے کرنی ہے، وَيَعْزَعُ بِهِ آخرین، تے جڑیاں قوماں ذلیل ہونیاں نے، انہاں قوماں دی عزت اللہ خاک وچ ملا دیونی ہے۔ کسے مولوی دی عزت خاک وچ ملی، کسے پیر دی مل گئی، کسے ولی دی مل گئی، کسے چھوٹے دی مل گئی، کسے وڈے دی مل گئی۔ اللہ کیوں انج ہویا ہے؟ اس وقت اللہ دے نبی نے اشارہ جو کر دیتا ہا کہ او قوماں ذلیل ہو ویسن جنہاں قرآن دا دامن چھوڑ دیتا، او قوماں ذلیل ہو ونڑیاں نے جنہاں قرآن والا مسئلہ چھوڑ دیتا، جنہاں قرآن والی حقیقت نو چھوڑ دیتا۔ ہاں ہاں، قرآن مقدس جنہاں دے دل دماغ دے اندر بیٹھ گیا اور قرآن دی عظمت دے تقاضے انہاں پورے کر دیتے، اللہ نے انہاں قوم دے کمال وچ زوال نہیں آون دیونا، تے جڑیاں قوماں نے قرآن نو چھوڑ دیتا انہاں دے زوال وچ اللہ نے کدے کمال نہیں آون دیونا۔ ہر کمال را زوال، ہر زوال را کمال، ہر کمال واسطے زوال بھی ہوندا ہے تے ہر زوال واسطے کمال بھی ہوندا ہے۔ اللہ فرماندا ہے جے کمال چاہندے ہو، جے عروج چاہندے ہو، جے عزت چاہندے ہو تے مقام چاہندے ہو تا اج قرآن نال جڑ ونجو۔ جویں قرآن دی عظمت نو میں بلند رکھنا، ایویں تہاڈی عزت چار دیواری دی حفاظت دا مقام بھی میں بلند رکھنا ہے۔ اللہ آج بھی تاریخ اٹھا کے دیکھ لو، جنہ قوماں نے قرآن مقدس دی عزت رکھی دل وچ اج بھی انہاں دی عزت محفوظ ہے۔ اللہ انہاں دی عزت تے داغ نہیں لگن دیتا، اللہ پاک انہاں دے کمال وچ زوال نہیں آون دیتا، چونکہ اللہ وعدہ کیتا ہے بندے نال۔ تاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا، اللہ جنہ قوماں نو بلند کیتا اسے قرآن دی وجہ دے نال، جنہ قوماں تے جنہ برادریاں نو اللہ نے ذلیل کیتا اس قرآن دی عزت چھوڑن دی وجہ نال، قرآن کولو منہ موڑن دی وجہ نال، قرآن کولو جدوں رخ مڑ گیا دنیا دے پاسے رخ آ گیا، دنیا دی شہرت والے پاسے بندے دا رخ مڑ ونجے، دنیا دے نال اپنا نا اچا کرن والے پاسے بندے دا رخ مڑ ونجے کہ مینوں سارے سلام کرن والے ہوون، سارے لوگ میری عزت کرن والے ہوون، سارے لوگاں دے ہاں میاں مٹھو بن کے رواں۔ یہ قرآن بیان کیتا متا کوئی مینوں کوڑا آنکھ دے وے، متا کوئی میرے کولو منہ موڑ ونجے، متا میرے کولو تعلق توڑ ونجے۔ اللہ دی قسم سارے جہان نال ٹوٹ ون مگر قرآن نال جوڑ ون، سارے جہان کولو ٹوٹ ون مگر اللہ دے قرآن نال تعلق اپنا مضبوط بنا کے ول اللہ فرماندا ہے جویں قرآن مضبوط ہے ایویں تیرا شان بھی مضبوط ہے، جویں قرآن مضبوط ہے ایویں تیرا ایمان بھی مضبوط کر دے ساں، بشرط ہے کہ قرآن دی عزت نو دل وچ محفوظ کر لے تاکہ تیری عزت تے داغ نہ لگ ونجے، تیری عزت تے زوال نہ ونجے۔ تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا
او کائنات والے جتنیاں قوماں نو اللہ نے عزت دیتی ہے او دی عزت دا سبب تے علت وجہ اللہ دا قرآن ہے تے جنہاں لوگاں نو اللہ نے ذلیل تے خوار تے رسوا کر دیتا او لوگاں دے دل وچ عزت نکل جانا اور دنیا دے دلاں وچ نفرت دا پیدا ہو ونجنا اور دنیا دی نگاہاں دے اندر تیرا حقیر ہو ونجنا تیرا ذلیل ہو ونجنا یہ علامت نشانی قرآن پاک نو چھوڑن دی جے بندہ قرآن نو سینے نال چلاوے اللہ کریم فرماندا ہے جے بندہ جنگل وچ بیٹھا ہوئے تا اودیاں محبتاں میں لوگاں دے دل وچ پا دیندا او دی میں عزت دا ترا دنیا تے ودا دیندا او دی شان تے عظمت وچ میں فرق نہیں آون دیندا فرق اس دن آندا ہے جس دن بندے دے تعلق تے قرآن دے تعلق کمزوری پیدا ہونی پاویں لالچ دی وجہ نال پاویں شہرت دی وجہ نال پاویں عزت کماون دی وجہ نال پاویں دولت تے مال کٹھا کرن دی وجہ نال کوئی وجہ بھی بن ونجے قرآن کولو دوری دی اللہ فرماندا جڑا قرآن کولو دور ہے کسے وجہ نال جے قرآن تو دور ہو گیا ہے ول اللہ پاک فرماندا ہے او بندہ کدے کمال والے پاسے نہیں آ سکدا او دے زوال نو کوئی بندہ با کمال نہیں بنا سکدا کمال اس وقت تک رہسی جب تک بندہ قرآن والے تعلق نال جڑیا رہسی اس واسطے اللہ نے قرآن مقدس دے اندر بھی اشارہ فرما دیتا اور خود رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے بھی اپنی امت نو چھچوڑ کے آکھ دیتا حتیٰ کہ جنہ لوگاں نو دن قیامت دے عزت دے تاج پوائے جاؤنے انہاں دا سبب بھی یہ اللہ دا قرآن ہوڑا ہے اور قیامت والے دن کئی لوگ ہو سن جنت اور جہنم دا فیصلہ ہو بجنا ہے کچھ لوگ جنت چلے گئے کچھ جہنم دے اندر چلے گئے ول جہنم دے اندر جنہ لوگاں نو سزا ملنی ہے او سزا دے مطابق او اپنی سزا پوری کرن تو بعد ول اخیر چنا جنت چ داخل ہونا ہے حتیٰ کہ کسے بندے دے دل چ رائی دے دانے دے برابر اگر ایمان ہویا تو اس ایمان دی برکت نال گناہاں دی سزا چاہ کے ایک نہ ایک دن کتھے آسی جنت چ ضرور آسی مار کھا کے آوے سزا اٹھا کے آوے جہنم وچ جل کے آوے سڑ کے آوے بل کے آوے ریزہ ریزہ ہو کے آوے راکھ بن کے آوے ساریاں سزاواں تو بعد آخر کار ایک موقع امید دا اللہ رکھے ہے کہ او دے ایمان دی وجہ نال اونوں جنت میں ضرور داخل کرنا ہے مگر نبی علیہ السلام فرماندے نے ایک طبقہ اتنا بدبخت ہے ایک طبقہ اتنا بڑا بدبخت ہے کہ جہنم چو سارے لوگ اپنی سزاواں چاون تو بعد اللہ پاک نے انہوں نے کڑھ کے نمبر وار جنت چ داخلہ دے دے بڑھائے نبی علیہ السلام فرماندے جدو سارے لوگ لگے ویسے تے میں جہنم جھانک کے ویک ساں جو ہون کوئی بندہ رہتا نہیں گیا کوئی بندہ میری امت چو گناہگار بندہ ہوئے کسے غلطی دی وجہ نال کسے جرم دی وجہ نال اجے بھی پھسیا پیا ہوئے ایک بڑی کثیر تعداد تا لوگ نکل گئے اللہ دے رسول فرماندے جدا میں ون کے جھانک کے ویکسا نا ایک طبقہ اوے سڑدا پیا ہو سی اسی طرح جہنم دے اندر سزا چاہ رہا ہو سی انہاں دی سزا وچ کوئی تخفیف بھی نہیں ہونی اور انہاں دی سزا ہلکی بھی نہیں ہونی بلکہ تیز تو تیز جا رہی ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں ویکھ کے پوچھاں کہ اللہ ایک کیڑے لوگ ہیں جنہاں دی سزا اجے بھی ختم نہیں ہوئی نبی علیہ السلام فرماندے ہیں اللہ دے طرفوں میں نو جواب مل رہے ما بقیاں فی جہنم ما بقیاں فی جہنم الا من حبسہ القرآن او
کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر فرماندے کوئی بندہ جہنم دے اندر کوئی نہیں ہونا جہنم جو سزا چاہ چاہ کے آخر کار انہاں نو جنت دا پروانہ مل وجنا ہے آخر کار انہاں نو جنت دا داخلہ مل وجنا ہے کچھ بندے ہونے جڑے اجے بھی سڑدے پین پیر سجاون والے اجے بھی سڑدے پین مولوی سجاون والے اجے بھی سڑدے پین سردار سجاون والے اجے بھی سڑدے پین پیراں دی شکل اختیار کرن والے اجے بھی سڑدے پین عوام کھاون والے اجے بھی سڑدے پین خواص کھاون والے اجے بھی سڑدے پین دنیا تے بڑے اچے اچے دعوے کرن والے مگر انہاں دیاں سیکھاں پئیاں ہوئیاں نے کناں وچوں سیکھاں نکلیاں ہوئیاں نے انہاں دیاں زباناں لٹے کے سینے تے آئیاں ہوئیاں نے اگ انہاں نو بار بار حملے کر کے تتالیو علل افئدہ انہاں دے دلاں تے کلیجیاں نو بار بار پیسنے دیئے اللہ دے نبی فرماندے جدا میں پوچھیاں کہ کون بدبخت لوگ ہیں جنہاں دی سزا اجے بھی ختم کوئی نہیں ہوئی جڑے اجے بھی باہر کوئی نہیں آئے جواب ملیا بقی فی جہنم الا من حبسہ القرآن اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اسے وقت دنیا تے گل کر دیتی ہیں او لوگو القرآن حجت لک او علیکا ایو قرآن یا تا تیری ذلت دا سبب بنوے سی ایو قرآن یا تا تیرے جنت لے جاون دا سبب بنوے سی اے قرآن دن قیامت دے پوری حجت نال آونے اور پورے زور نال آونے حتیٰ کہ اللہ نے دن قیامت دے قرآن پاک نو بولن دی طاقت دے دینی ہے آج تا تیرے سامنے قرآن نہیں بولیندا مگر دن قیامت دے اللہ نے بندے دی زبان نو چپ کرا دینی ہے بولن والی چیز چپ کر وننی ہے تے نہ بولن والی چیز بولن لگ وننی ہے قرآن بندے دے حق وچ کدے بولیندا کھلاونا ہے قرآن بندے دے کدے مخالف کدا بولیندا ہونا ہے نبی پاک فرماندے نے القرآن حجت لک او علیکا اگر قرآن تیرے حق وچ بولیا تو تیری عزت ہونی ہے اگر قرآن دن قیامت دے تیرا دشمن ہو گیا اگر قرآن تیرے مخالف بیان جاری کر دیتا تو ول دن قیامت دے تینوں چھڑاون والی ہستی کوئی جمی کوئی نہیں کوئی آیا کوئی نہیں کیونکہ اللہ دے قرآن نے جدوں بولیا اللہ نے دھڑ اپنے قرآن دی کرنی ہے اللہ نے دھڑ اپنے قرآن دی کرنی ہے اللہ نے فیصلہ اپنے قرآن دے حق وچ کرنا ہے آج قرآن نہیں بولیندا توجہ ہے مگر دن قیامت دے آج بندے دے ڈنگر بیمار ہو گئے انہاں دے تلوں گزاردا پیا ہے میرے ڈنگر ٹھیک ہو ونجن مگر قرآن خاموش ہے توجہ ہے آج عدالت دے اندر جھگڑا پہ گیا ہے چور دنیا دا ڈاکو زمانے دا بدماش زمانے دا قرآن سر تے جا کے قسمہ جھوٹیاں کھلاک چاہندہ ہے مگر اللہ دا قرآن خاموش ہے اللہ آکھے تو دنیا تے چپ رہنا ہی تے قیامت والے دن میں تیرا نمبر لاونا ہے بولن دا جڑے ویلے اتھے تو بولے سے اتھے میں انو چپ کرا دے سا اتھے مولوی نہیں بول سکدا اتھے پیر نہیں بول سکدا اتھے ولی نہیں بول سکدا اتھے سید نہیں بول سکدا اتھے سردار نہیں بول سکدا اتھے اللہ قرآن نو آکڑن تو بول قرآن بولن والا ہونا ہے اللہ نے قرآن نو بولن دی اجازت دینی ہے تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے قرآن دن قیامت دے حجت دے طور تے اللہ نے پیش کر دینا ہے ول قرآن جڑے پاسے ہو گیا اسے پاسے اللہ دا فیصلہ ہونا ہے قرآن جے تیرا سجن بن گیا فیصلہ تیرے حق کے چھوڑنا ہے جے قرآن تیرا دشمن بن گیا ول فیصلہ تیرے حق کے نہیں ہونا ہاں قرآن نو الماریاں وچ بند کر کے رکھے
آئی، 100 غلاف چاڑ کے رکھے آئی، مٹی دے اٹ چڑے پین، کدے قرآن کو نہیں بولیا۔ قرآن نو کفن دے اتے لکھدا رہ گیا ہے، اور کفن مردیاں دے اتے پیندا رہ گیا ہے۔ وہ کفن پیراں والے پاسے آیا، قرآن پیراں والے پاسے آ گیا۔ وہ کفن تلے لٹکا دا، قرآن تلے پہ لٹکیندا ہے۔ تو کفن بنا کے تو قرآن لکھدا رہ گیا ہے، پر اسے قرآن دیاں صورتاں تو کتبے بنا کے قبراں تے لکھدا رہ گیا ہے۔ انہاں قبراں تے کھوتے پھر دے رہ گئے، انہاں قبراں تے رات نو کتے پھر دے رہ گئے، مگر قرآن خاموش ہے، مظلومیت نال وقت پہ گزاردا ہے۔ اتھے نہیں بولیندا، قبراں تے ون کے پڑھدا شبینے دے طور تے، اتھے قرآن کو نہیں بولیا۔ قبراں تے کتبے طور تے لکھدا ہے، اتھے قرآن کو نہیں بولیا۔ او حجرے دے اندر بیٹھ کے تعویذ بنا کے لکھدا رہ گیا ہے، اپنی دولتاں کٹھیاں کریندا رہ گیا ہے، قرآن نو بدنام کریندا رہ گیا ہے، لیکن قرآن اتھے نہیں بولیا، قرآن اتھے خاموش ہویا۔ اللہ دے نبی فرماندے ایو قرآن دن قیامت دے ون کے بولنا ہے۔ کدوں بولنا ہے؟ ہاں، اتھے جدو قرآن تیرے خلاف بولیا، ول تیری جماعت تینو چھڑا نہیں سکدی، تیرے پیر بھی تینو چھڑا، اتھے پیران نو اپنی پائی کھلی ہونی، انہاں تینو کے چھڑا ہونا ہے۔ اتھے تا نفسا نفسی دا عالم ہونا ہے، اتھے کون کسے دا سجن ہونا ہے، اتھے تا حتیٰ کہ بندے نو اتنی فکر ہونی ہے کہ جڑے ویلے اللہ پورے جلالے چھوڑنا ہے، اتھے نبی بھی کم دے کھلے اسے رب سلم نفسی، اللہ میرا خیال رکھی، میں اپنا ذمہ وار ہوں، باقی میرا کسے نال کوئی لاگا دے گا کوئی نہیں۔ جتھے اے عالم بنیا کھلا ہوئے، اتھے وال کوئی کسے دے حق وچ ملے سی، کسے نو کسے دا خیال ہو سی، کدے بھی نہیں ہونا۔ اس واسطے اصلاح کرنی ہی تا اتھائی دنیا تے کر رکھے، ٹولے بنا کے، فرقے بنا کے، جماعت پرستی، اکابر پرستی کر کے، بزرگ پرستی کر کے، اللہ نو چھوڑ کے، قرآن نو کنڈ کر کے، آج اگر وقت گزاریا تو دن قیامت قرآن جدو بولیا تیرے خلاف بولیا تے بھاوے میرے خلاف بولیا، اتھے اللہ دی قسم ہے اللہ نے فیصلہ قرآن دے حق وچ کرنا ہے، تیرے حق وچ نہیں کرنا۔ تا نبی کریم نے فرمایا ما بقی فی جہنم، اللہ پاک نے جواب دیونا کہ میرا محمد پاک اور تا کوئی جہنم وچ کوئی نہیں رہا، باقی اپنی اپنی سزا اٹھا کے لگے گئے نہیں، انہاں نو ٹکٹ بھی مل گئے نہیں، انہاں نو نوا دھوا کے تے نوے لباس پوا کے تے اسا جنت وچ بھیج چھوڑے ہاں، باقی جڑے اجے بھی سڑدے پین، اجے بھی ستے پے ہو، چپ تھی گئی ہے، ڈرے پے ہو یا ستے پے ہو؟ آنکھو تو صحیح سبحان اللہ، کوئی ہاں نہ تا کیتی کرو، پتہ لگے جیندے جاگدے بیٹھے ہو۔ ما بقی فی جہنم، کوئی جہنم وچ باقی نہیں رہنا، ہر بندے نے نکل وننا ہے، ایک کوئی لعین ہونا ہے، ایک کوئی بدبخت ہونا ہے، ایک کو ازلی تے ابدی شیطان ہونا ہے، جنوں اجے تونی بھی جہنم وچوں نہیں کڈھیا جا رہا۔ نبی پاک فرماندے نے میں پوچھا تے مینوں جواب ملیا، اوہ جہنم وچ جلدا تے سڑدا تے بلدا پیا ہے جس نو قرآن باہر نہیں آون دیندا۔ قرآن دی اتنی دشمنیوں دے دل نے چاہیے کہ آج قرآن اللہ نواد اللہ سیاں اے جہنم چو نہ نکلے، اے دا باہر نہیں آمنا چاہیے دا، اے دا ٹکانا اتھائی بڑھنا چاہیے دا، اے نو اتھائی رانا چاہیے دا، اتھائی سڑنا چاہیے دا، اے میرا نہیں لگدا تے میں اے دا نہیں لگدا۔ اللہ دے قرآن نے جنہاں نو جہنم وچ بند کرا دینا ہے تے جہنم دے اندر انہاں ٹھکوا کے رکھ دینا ہے، او بندہ نبی کریم فرماندے نے باہر نہیں نکل سکدا۔ باقی ہر بندے نے اپنے گناہ دی سزا اٹھانے تو بعد آخر کار جنت داخل ہو جائے، مگر جے نہیں باہر آندا پیا تا کون؟ الا من حبسہ القرآن، جس نو قرآن نے بند کیتا ہے، یعنی جے دے خلاف مقدمہ اللہ دے قرآن نے کیتا۔ ہاں، قرآن پاک اتنی عظمت علی کتاب ہے،
قرآن جتھے بلندہ کھلاؤ سی محمد پاک بھی دھڑ قرآن دی کرے سی وجہ دن قیامت اے نہیں آکھنا اللہ دے رسول اللہ خیر ہے چلو اینو چھوڑ دے وے نا اللہ جے ایک قرآن دا دشمن ہے جے قرآن اس نو نہیں منیندا تے میں بھی منیندا قال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اس ویلے اللہ دا نبی بلندہ کھلاؤنا ہے اللہ دا نبی بھی استغاثہ بلند کرنا ہے اللہ دے نبی بھی اس بندے دے خلاف کیس کر دیونا ہے جس بندے دے خلاف رب دے قرآن نے کیس کیتا ہے تے مقدمہ کیتا ہے محمد پاک نے کیڑا کیس کرنا ہے اللہ دا نبی یاد ہے یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اللہ اے قوم آئی کھڑی ہے اللہ اے قبیلہ آیا کھڑے اللہ اے ٹولا آیا کھڑے اے جماعت آئی کھڑی ہے جنہ دے خلاف میں محمد کیس دائر پیا کریں نا جنہ دا دشمن میں بھی بڑیا کھلا تے میرا قرآن بھی دشمن انہ دا بڑیا کھلا ہے انہ دا جرم وے انہ دا قصور وے انہ دا غرور وے انہ دا دنیا دے اندر کی تایا فتور وے کہ هذا القرآن مہجورا انہ میرے قرآن دے قانون نو کنڈ پیچھے جا کیتا قرآن اللہ دستور بھی نہیں منیا قرآن اللہ منشور بھی نہیں منیا قرآن اللہ مسئلہ بھی نہیں منیا انہ مسئلے اپنے کٹھے ہوئے ہیں انہ دستور اپنے بنائے ہوئے ہیں انہ منشور اپنے گھر دے بنائے ہوئے ہیں جڑا دستور میں لوہے محفوظ تو اتاریا او دی پرواہ تک بھی کوئی نہیں کیتی او دا خیال تک بھی کوئی نہیں کیتا یا اللہ اے میرا پروردگارا میرا نافع تے زارا سارے جہان دا کلتار تے مختارا میں تینوں پہ آدھا اس قوم دا جرم اتنا وڈا ہے انہاں قرآن نو کنڈ کیتی قرآن علیہ ضابطے نو کنڈ کیتی قرآن علیہ بیان نو چھوڑ دیتا انہاں اپنے نوے نوے مسئلے کٹے ہوئے ہیں انہاں اپنے اپنے جماعتاں تے ٹولے دی فکر کیتی ہیں مگر انہاں نو فکر اللہ دے قرآن دی کوئی نہ آئی اس وقت میرا اللہ انہاں ذلیل لوگانو اج ذلیل کر انہاں دے حق چ میں بھی سفارش نہیں کرنی تے میرا قرآن بھی سفارش نہیں کریں دا قرآن ہی انہاں دے مخالف ہونا ہے تے صاحب قرآن محمد پاک انہاں دے خلاف ہونا ہے اس مخالفت دی وجہ نال اللہ پاک فرمان دین ہن ہر کوئی جہنم چوں نکل سکدا ہے جنہاں دا قرآن بھی دشمن ہے میرا محمد جوان بھی دشمن ہے او کدے جہنم چوں باہر نہیں آ سکدا اللہ اکبر کبیرہ اس واسطے اللہ پاک نے قرآن دی عظمت بیان کر کے دس دیتا ہے کہ جتنیاں قوماں بلند ہوئی ہیں انہاں دی عزت دی وجہ اللہ دی کتاب ہے انہاں دی عظمت دی وجہ اللہ دی کتاب ہے کتنی عظمت ہے اس کتاب دی وجہ نہ سبحان اللہ تھوڑا جا اندازہ کر ایک مائی آ گئی ہے اللہ دے پاک رسول دی خدمت دے اندر آکے آنکھن لگی یا رسول اللہ میرا تے میرے خامد اوس بن سامد دا آپس دے اندر جھگڑا ہوئے اس جھگڑے دی وجہ دے نال غصے دے اندر آ کے میرے خامد نے مینو آکے انتے علیہ کا زہر امی تو انجے میرے واسطے جی میں میری ماں دی کنڈ ہوئے تے کمر ہوئے یہ لفظ چاں بولن غصے دے اندر تے لڑائی دے اندر یا رسول اللہ میں اجڑی پجڑی ہو کے تیرے دروازے تے آئی کھڑیاں میرے نال میریاں دو معصوم تھیاں بھی آ گئیاں نے او دیاں دو بیٹیاں نے جڑیاں میرے کول موجود ہیں اس بندے نے مینوں اے جملہ چا بولے ہیں تے او دا میرا تعلق ختم ہو گیا ہے او ساڈا وسدا ویڑھا تے ساڈا وسدا گھر ایک واری تا اجڑ گیا ہے سونیاں دا سردار
سوارا نت تیرے کولو جبریل دی آمد رفت رہندی ہے نت اللہ دا قرآن اتردا رہندا ہے وہی آندی رہندی ہے احکام اتردے رہندے نے قانون اتردے رہندے نے اس واسطے کچھ میرا بھی کوئی بندوبست کر چھوڑیا کوئی میرے زخماں تے پٹی بن چھوڑیا تا کوئی خزانے وچ تھوڑ تا کوئی نہیں اللہ دے خزانے وچ کمی تا کوئی نہیں آندی جڑے ویلے مائی نے اپنا قصہ سنایا اپنا واقعہ تے قضیہ سنایا اس ویلے اللہ دے پاک پیغمبر نے فرمایا خولا گل اے وے انزل اللہ فیک بے امر کے من شیئن اللہ نے اجے تونی قانون تا قرآن اچ نازل ہی نہیں کیتا ایو جے قضیے دا فیصلہ ہی نہیں کیتا تے میں کیویں فیصلہ تیرا کر دیواں جڑے ویلے او خاموش تے چوپے تے میں کیویں بولاں میں تا بلیندا ہوواں جے او بلیندا کھلا ہوئے میں تا بلیندا جے قرآن میرے اوتے اتردا پیا ہوئے میں تا اللہ دے قانون تے وحی دا پابنداں لستو حللو حرامن ولستو حرم حلالن اللہ دے حلالانو میں کدے حرام نہیں کیتا تے اللہ دے حرامانو کدے میں حلال نہیں کیتا حلال کرے تے اپنی مرضی نال حرام کرے تے اپنی مرضی نال اجاڑے تے اپنی مرضی نال وساوے تے اپنی مرضی نال او جڑا کوئی کرے وہ اپنی مرضی نال کردا ہے میں محمد ما ینتے کو انل ہوا ان ہوا الا وحی یوہا میں بولیندا تا او دی وحی نال بولاں گل کراں تے او دی وحی نال گل کردا ہوندا میرے کول تے سوال دا جواب کوئی نہیں اس وقت میں اس ویلے تونی خاموش ہاں جے تونی وحی نازل نہ ہوئے جے تونی قرآن نازل نہ ہوئے جے تونی قانون بن کے اللہ اتارے نہیں تے میں تنو دسنا کوئی نہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے اے معذرت کیتی اے عذر پیش کیتا او مائی ود اگاں سائیڈ تے ہو کے آویں آکھے یا رسول اللہ میریاں دھیاں اجڑ ویسن پرائے بوے تے رول کے مر ویسن اور باپ جے بناواں انہاں دا تا انہاں سنبھالنا کوئی نہیں انہاں انہاں نو پالنا کوئی نہیں مینوں اپنیاں دھیاں دا فکر بھی کھادی ویندا ہے مینوں اپنی جوانی بھی نظر پیاندی ہے اور جگہ تے شادی کراں تا انہاں بچیاں دا خطرہ لگدا ہے کہ میں شادی نہ کراں تے کھاندی پیندی عورت جوانا مینوں اپنی عزت دا خطرہ لگدا ہے وہ سونے دا سردارا کوئی ہو جیا مسئلہ حل کریا میری عزت ہی بچ ونیا تے میریاں دھیاں بھی رلن تو بچ ونیا نا اللہ دے پاک پیغمبر دے کول جڑے ویلے منت کھلی کریں دیئے عائشہ صدیقہ میں دیئے جو بار بار مائیاں دیئے آکے تے جھگڑا کریں دیئے حجت نالا دیئے ایک کم کر دے وہاں تیج کر دے وہاں اما عائشہ نے فرمایا ہٹ ون خولا پیچھے ہٹ ون جدو تیرا کم نہیں بندا تے بار بار تکرار کیوں کھلی کریں دیئے اللہ دے نبی فرمان دے عائشہ جھڑکا نہ دے مظلوم عورت نو جھڑکا نہ دے اجڑی پجڑی نو جو میں محمد نو اللہ پاک نے سپیشل گل کی تیئے فلا تنہر اے میرا محمد یہ کوئی تیرے کول لگا آویں میری مخلوق وچوں یہ کسے وجہ نال تنگ ہوئے کسے وجہ نال مجبور ہو کے آویں منظور ہو کے آویں اجڑ کے آویں میرا پیغمبر جے تیرے کول آویں کوئی گل چا کرے کوئی سوال چا کرے تب میں تینوں میرا پیغمبر نصیحت پہ کرے نا تے وصیت پہ کرے نا فلا تنہر اس آون والے دا دل نہیں توڑنا آون والے انو دڑکے تے جھڑکا نہیں دیونیا اس وقت محمد کریم فرمانے عائشہ اللہ نے میں نو اس گل تو منع کیتا ہے اس وقت اجڑی پجڑی زخمی ہو کے آئی کھلیے کم از کم جے دے زخمت پٹی نہ بن سکا تا نمک تا نہیں چھڑکنا چاہی دا او دا دل تا نہیں توڑنا چاہی دا انو پیچھے چا ہٹایا نے سائڈ تے کھلو
کھلو گئی ہے اللہ دے نبی تواڈے تے نت قرآن آندا رہندا ہے اللہ دا جبریل آندا رہندا ہے متا کوئی گل آئی ہووے تا مینوں دس دیو اللہ دے نبی فرماندے ما انزل اللہ فیک بامر کے من شیء یا خولا خولا اجے تونی گل کوئی نہیں آئی اجے تونی کوئی ضابطہ تے رسول اللہ نازل نہیں کیتا اس وقت صبر چکر ہو سکتا ہے کہ اللہ پاک کوئی نویں وحی نازل کر دے تے میں اسے ویلے سنا دے سا جڑے ویلے اللہ دے نبی نے انہوں سائڈ تے کیتا ہے اس ویلے مائی صاحبہ اپنی معصوم تھیاں نو گھن کے پاسے تے ہوئیے سائڈ تے کھلو ویندیے اس واسطے اپنی دھیاں نو آکھن لگی میریاں بچڑیاں ہن فریاد اسے نو کرو ہن اسے نو کرو جڑا قانون بناون والا ہے تے قانون اتارن والا ہے تے اسے نو فریاد کرو جڑا کسے کو لو پوچھدا کوئی نہیں تے کسے دا محتاج کوئی نہیں اے محمد تا او دا محتاج ہے اساں وی او دے محتاج ہاں نبی ولی او دے محتاج ہیں پیر فقیر او دے محتاج ہیں اس وقت میریاں دھیاں ہن میں اسے نو فریاد کرے سا تے تساں نال نال آمین آمین کیتی رکھنی ہے تاکہ میری فریاد اللہ سن کے کوئی معاملہ حل کر دے تے ساڈا مسئلہ ٹھیک ہو ونجے جڑے ویلے مائی اوتھے کھڑی ہوئی ہے اللہ نال گلاں پی کریندی ہے تے اللہ نو آندی ہے میرا اللہ آخر زمین بھی تا ہے جڑی بول بھی نہیں سکتی جڑی چل بھی نہیں سکتی جڑی انی بھی ہے تے جڑی ڈوری بھی ہے تے جڑی گنگی بھی ہے اے اللہ جڑے ویلے زمین نو پیاس لگ دیئے بدلاں نو چھک کے انہاں نو گرجا کے وجا کے آخر سکی زمین تے وسا کے زمین دی پیاس بھی تا تو بجھا دیندہ ہے جانوراں دی پیاس بجھا دیندہ ہے انسان دیاں لوڑا پوریاں کر دیندہ ہے گنگی دیاں رمضاں ہور تا کوئی نہیں بجھدا تو رمضاں بجھ کے تے دیاں لوڑا پوریاں کر دیندہ ہے اللہ میں تا چنگی بھلی بولن والی میں تا چنگی بھلی سنن والی میں تا چنگی بھلی جھولی پھیلاون والی جھولی پھیلا کے تینوں آدھی کھلیاں یا من یرا ما فی الضمیر ما یسمعو انت المعد لکل ما یتوقعو میں جھولی پھیلا کے کھلیاں دیا مالی سوا فقری الیک وسیلۃ اللہ میرے کو کوئی وسیلہ کوئی نہیں کوئی ہیلہ کوئی نہیں کوئی حجت کوئی نہیں کوئی طاقت کوئی نہیں سوا میری فقیری دے سوا میری محتاجی دے اور کچھ بھی کوئی نہیں میں تیرے دروازے تے آئی جو کھڑیاں میں تیرے کو منگدی جو کھڑیاں میں آدھی جو کھلیاں مالی سوا کر ای بے باپے کا ہیلت والا ارادت لئیے باپن اکراؤ یہ تیرا دروازہ نہ کھٹکاواں اور کس دا دروازہ من کے کھٹکاواں جس دا دروازہ کھٹکاواں انہوں پتہ کوئی نہیں انہوں خبر کوئی نہیں انہوں علم کوئی نہیں وہ سنن والا نہیں جانن والا نہیں فریادہ سنن والا نہیں دستگیری کرن والا نہیں اللہ اے تیرا کمال ہے سن بھی لینا دلان دے حال جان بھی لینا تے دامن خالی چھولیاں بندے دیاں بھر بھی دیونیاں اے تیرا ہی کمال ہے اور کسے دا کوئی نہیں مائی انج گلہ کریں دی کھلیے اما عائشہ فرمان دیا نے میں محمد پاک نو غسل پہ کروان دیا ادھا سر انہاں دا میں دھو چکیاں ادھا سر اجے تونی رہندہ ہے محمد پاک نے جنے ویلے وہی نازل ہوئے اللہ دے نبی نے عائشہ نو فرمایا عائشہ تھوڑا جیاں سائیڈ تے ہو ون میں نو ایک واری اللہ دیاں گلہ تا سن لین دے میرے کو لہنیا جبریل وحی لیں کے آئی پیغام کھین کے آئی اجے تونی مائی خولا اپنی جگہ تے فریاد کریں دی کھلیے اجے تونی مائی خولا اللہ نال گلہ پی کریں دیئے ادو محمد پاک اپنے کم وچ مصروف ہیں عائشہ صدیقہ فرمان دیا نے اللہ دی قسم جڑی گل خولا کی تیئے میں کولا میں نو کوئی پتہ کوئی نہیں محمد پاک کولے انہاں نو کوئی پتہ نہیں دیوار دی اوٹ گھن کے خولا نے اللہ نو ایو جی فریاد کی تھی جو ست آسمانہ تے اتے ون کے آواز
آواز خولا دی پہنچ دی پئیے تے فریاد پہنچ دی پئیے اللہ دی فریاد نو سن کے تے او دا علاج ہی کردہ پہ ہے او دی ضرورت ہی پوری پہ کریں دے میں کول بیٹھیاں میں کوئی نہیں سنی میرا محمد پاک موجود ہے انہاں فریاد کوئی نہیں سنی فریاداں سنن والا کون ہے بولو بولو دوروں سنن والا کون ہے نیڑیوں سنن والا کون ہے چرند پرندیاں فریاد رسی کرن والا کون ہے یہ تا دور والیاں نو سڑ کھلا مرین ہے اللہ فرماندا ہے میں تیرے شارک دے نیڑے راندا تو تا دور والیاں نو آدھا ہے خواجہ سائیں دیر نہ لائی میریاں جنگل چردیاں گائیں میں تیرا بندہ تو میرا سائیں دور والیاں نو سڑ مار کے آدھا ہے آ حق باہو سچ باہو ایک نظر کرم دی تک باہو اللہ فرماندا ہے تو تا انہاں نو ہن کھلا آتا ہے کہ ایک نظر تا تکیاں اللہ فرماندا ہے میں کون ان اللہ سمیع بصیر میں تا تیرے آنکھیں بغیر تیریاں فریاداں سنی بھی رکھدا تیرے آنکھن بغیر تیریاں حالتاں نو ویدا بھی راندا ویکھدا بھی راندا ویکھنا تے سننا تے جاننا تے دیونا تے کرنا سوا میرے اور کسے دا کمال تے خوبی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر فرماندے عائشہ ذرا ہٹ ون مینو یار دیاں سنن دے ویا اتو قرآن نازل ہو گیا اللہ وحی نازل کی تھی نبی کریم فرماندے عائشہ اجڑی خولا کدے گئی ہے انہوں بلا کے کھینو تاکہ میں انہوں پیغام تا اپنے رب دا سنا دے وہاں جڑے ویلے خولا آئیے اللہ دے پاک پیغمبر فرماندے او خولا تو وڈے اچھے نصیبہ والی ہے زمین تے فریاد کیتی ہے عرش برین والے تیریاں فریاداں سن بھی لین تے نال قانون بھی نازل کر دیتے تیرا مسئلہ بھی نال حل کر دیتے سی اس ویلے خولا اللہ دا شکر ادا پی کر دیے وہاں میرا اللہ تیرا شکر ہے میں اجڑی پجڑی نو وسا چھوڑے آئی میرا علاج اتار چھوڑے آئی اس لئے مائی خولا شکر ادا پی کریں دیے تے محمد پاک فرماندن میرے اللہ نے مینو آنکھے قد سمی اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير اللہ نے پتہ کیا کہ قد سمع اللہ اے میرا محمد خولا دیا میں سن لئین اس مائی عورت دیاں میں گلاں سن لئین او دی فریاد سن لئیے کس دی تجا دلو کا فی زوجہا جڑی اپنی خواہ دیا شکایتاں کھلی لین دیئی اس میں نو انجا کھیا تے انجا کھیا ساڑھا گھر اجڑ گیا تے برباد ہو گیا انہوں آنکھ دے میرا پیغمبر واللہ یسمع تحاورکما او جڑا دنیا تے اندر تو سا ایک دوے نال گلاں کریں دے پیاوے او حجت پیش کھلی کریں دی تو سا معذرت پہ کریں دی آوے اللہ دے میں توڑا مناظرہ سندہ رہے ہیں میں توڑا مجادلہ سندہ رہے ہیں اور توڑیاں حجتاں تے جھگڑے ویکھدا رہے ہیں اس وقت میرا پیغمبر اس شکایت مینو کیتی ہے تے میں او دا مسئلہ حل کر دیتا ہے انو آنکھ اپنے خامد نو بلا کے آنکھ اے جیڑی گل کیتی ہے اس گل دا کفارہ چا دے تے طلاقاں کوئی نہیں ہوئیاں گھر اجڑیاں کوئی نہیں اجڑن تو بچ گیا جیڑا بندہ ایو جی گل چا کرے ہمیشہ واسطے قانون بن گیا جیڑا اپنی بیوی نو ماں پھینڈ نال تشبیح چا دے وے طلاق نہیں ہونی زہار ہو وننا ہے تے زہار جڑنا ہے اے دا کفارہ دیتا جاویں او دے کفارے تو بعد او میاں تے بیویاں پس ایک ہو ویندے نے انہاں دے نکاح کرن دی ضرورت کوئی نہیں ہوندی انہاں دی طلاق وہاں کے کوئی نہیں ہوندی اس وقت منکر من القول وزورا ایک غلط گل جڑی زبان چوں نکل گئی ہے اس غلط گل دی سزائیں میں بندہ کفارہ چا دے وے تے او دی بیوی حلال ہوندی ہے او دے تے حرام نہیں ہوندی انہوں طلاق نہیں ہوندی اللہ دے پاک پیغمبر نے قرآن سنایا خولا بڑی خوش ہو گئی او دے حق کے لوح محفوظ تو اتریا
وہ پہلی گل یاد ہی وے اللہ قرآن نازل کتھوں کیتا ہے لوح محفوظ تو اتنی دور تو ایک کتاب تلے کیوں آئیے تاکہ جڑے بندے تلے راندے پین انہاں نو اس بلندی تے پہنچاوے جس بلندی تے بندہ اپنی طاقت نال پہنچ نہیں سکدا حضرت عمر آخو رضی اللہ تعالی حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے دور خلافت دے اندر سفر تے نکلے نے حضرت عمر دے نال ساتھی بھی موجود ہیں دوست بھی موجود ہیں حضرت عمر میں رستے تے پہنچن تاں جو رستے دے اتے سوٹی پکڑی ہوئی ہے کمر چھکی ہوئی ہے سر کمدا پیا ہے ہاتھ وچ راشا پیا ہے تے مائی ڈنگوری دے سارے ٹھک ٹھک کریں دی رستے تے روڈ تے آ گئی ہے اتنی دیر امیر المومنین حضرت عمر بھی آ گیا کون آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کوئی معمولی بندہ کوئی نہیں محمد پاک فرماندے نے عمر نو اللہ پاک نے ایو جیاں روب عطا کیتا ہے ایو جیاں دبدبہ عطا کیتا ہے کہ جڑی گلی وچوں عمر گزر ونجے قیامت تک واسطے شیطان اس رستے تو گزردا بھی کوئی نہیں او عمر دا مقام اللہ دے نبی نے دسیا کہ میرے بعد نبوت دا دروازہ کھلنا ہویا کسے نبی بن کے آونا ہویا تا میری جماعت صحابہ کرام وچوں ہکو بندہ ہے جنوں اللہ نبوت دا تاج پواویا او دا نام عمر ابن خطاب ہے اللہ دے پاک پیغمبر دا ساتھی امیر المومنین توجہ ہے 44 لاکھ مربع میل دے اتے حکومت کرن والا بندہ ہے بڑے بڑے عزت شان تے ترے تے مقام والا بندہ ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے اگا مائی ڈنگوری تے سوٹی دے سارے رستے دے اتے آئیے تے حضرت عمر دے رستے کھلو کے آدیے محلن ایوہ العمر صبرن ایوہ العمر رک جا عمر ٹھہر جا عمر صحابہ کرام حیران ہو گئے کہ اے مائی کون ہے اتنی جرت والی جیڑی عمر دا رستہ پی رکین دیئے اے عزت مقام رکھن والی کون عورت ہے جنوں اتنی طاقت آ گئی ہے اپنی ڈنگوری نوکا کر کے دے عمر ایک قدم بھی نہ چل سے تے تھیں ٹھہر ونج کھلو ونج حضرت عمر پہچان دیں تے باقی لوگوں نو نہیں پہچان دے حضرت عمر نے ویکھیا تے کیڑی مائی ہے جیڑی مینوں آدھی پئی ہے حضرت عمر تائیں سہم کے چپ کر کے کھلو گئے نہ قدم اگا ونجے نہ پیچھا ونجے عمر تا ساکت تے جامے دو کہ ہکی جگہ تے ٹھہر گیا اس مائی نے آکھیا اپنے ساتھیاں نو آکھ ذرا پاسے تے ہو ونجن میری گل سن اے جڑے نال ہیں نا تیرے دوست انہاں نو آکھ سائیڈ تے ہو تے میں تیرے نال گل کلیاں کرنی ہے امیر المومنین نے فرمایا یارو تساں اپنے سائیڈ تے ہو ونجو تاکہ اس مائی دی میں گل سن کھنا حضرت عمر بڑا قد آور بندہ ہے کہ وے قد آور بندہ ہے بڑے روب دا والا تے مائی شودی کھونڈی چائی کھلی ہے تے کمر ہو دی چھکی ہوئی ہے حضرت عمر نے اس مائی دی گل سنن واسطے اپنا سر جھکا کی تھا نیواں کر کے انج کر کے حضرت عمر گل پہ سن دیں تے وہ گل کر دی پی اور صحابہ دن کافی دیر تک مائی لگی رہی کافی دیر تک گلاں ہوندیاں رہیاں مائی اپنے دکھڑے سنے دی رہی ہے اپنے حال حوال سنے دی رہی ہے مگر حضرت عمر نے حرکت تک نہیں کی تھی تھکے بھی نہیں سر اتا بھی نہیں کیتا اپنے طور تے ایسا تنگ پہ گیا یارے کون ہے جڑی ساڑا وقت ضائع پہ کریں دیئے امیر المومنین جائے بندے نو بھی اس روک دیتا ہے پورا لشکر بھی رکے ہویا ہے تے امیر المومنین اس مائی دی وجہ دے نال ٹھہرے ہوئے نے کافی دیر تو بعد جڑے ویلے مائی گلاں کر کر کے تے رج گئی ہے تے آنکھ لگی ہن بچڑا تو ونج سکدا ہے ہن تینوں روک ٹوک کوئی نہیں صحابہ کرام پیچھے آ گئے مائی رستہ چھوڑ کے اپنے گھر دو ٹر پئی ہے امیر المومنین ٹرن لگے اس ویلے صحابہ دن امیر المومنین ایک قدم بھی اگے نہیں ٹرنا پہلے اے دسو مائی کون ہے
اے مائی کون ہے جڑی آ جناب نو بھی روک کے کھلان چھوڑے اسی ول وڈی خوبی تا ایوے تو سچوں سر تلے کیتا ہے گل سنن واسطے جتنی دیر تونیوں گل کر دی رہی ہے تو سا ایک واری بھی سر اتا نہیں کیتا او دا کلام تے حال ختم ہوئے ہیں تا تو سا سر اتا کیتا ہے حضرت عمر نے فرمایا میرے یارو تو سا نہیں جان دے اے مائی کون ہے تساں تا سمجھ دے ہو کہ کسے ویڑے بھی چو نکل کے بڑھی مائی آئیے نگورے تے سہارے تے چل کے آئیے کمر چکی ہوئی ہے سر کمدہ ہوئے ہے ہاتھ تھڑک دے ہوئے نے تساں تا ایو سمجھی کھلے تو انہوں پتہ کوئی نہیں میرے ساتھیو اے زمین تے بلندی آئی تے عرش برین تو اے دے حق کے قرآن آیا اے او مائیے جدیاں زمین تو اس سنیاں ہن قد سمع اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير اللہ نے گل کیتی ہے کہ میرا محمد میں خولا دیا سن لیا او جیڑی زمین تے بولے اللہ دیا گلہ سن کے قرآن چا بناوے تے میں عمر کیوں نہ سنا اللہ دی قسم ہے یہ اے مائی ساری رات کھلوتی رویاں میں ساری رات دیاں گلاں سندا رواں میں کدے تنگ نہ پوا اپنی مرضی تے چپ کر کے ہٹ گئی ہے میں کوئی نہ کھڑا اس واسطے اس مائی دی عظمت تو میں واقف ہاں اے دی عظمت عزت وے جدوں اس فریاد کیتی اے دے واسطے اللہ قرآن دی سورۃ المجادلہ نازل کر دی قرآن آپ بھی بلندے تے جیڑی جگہ تے آوے اس نو بھی خولا دے حق کے چایا تے خولا بلند ہو گئی محمد دے بستر تے نازل ہوئی تا بستر بلند ہویا محمد دے مکے وچ نازل ہوئی تے مکہ بلند ہویا محمد دے مدینے وچ نازل ہویا مدینہ بلند ہویا محمد دی خار وچ نازل ہویا تے خار بلند ہویا محمد کریم دے یاراں تے نازل ہویا تے یار بلند ہوئے جماعت تے نازل ہویا جماعت بلند ہوئی عادات تے نازل ہویا عادات بلند ہوئی محمد دی سکنات تے نازل ہویا تا سکنات بلند ہوئی محمدی حرکات تے آیا تا حرکات بلند ہوئی محمد شان چتریا تے شان بلند ہویا زمان چایا زمان بلند ہویا مکان چایا تے مکان بلند آیا قلب و جنان چایا تے دل نال اچھا ہو گیا نزلہو علا قلب کدے تقدس ملے نے علم نشرانا کا صدرک دے تمغے ملے نے وزہا واللیل اذا سجا دے اعلان ہوئے نے اس وقت قرآن جتھے آیا اللہ فرمانتا ہے اے اتوں کیوں آیا بل ہوا قرآن مجید فی لوح محفوظ اے تاپاؤں محفوظ جگہ تے پیا جتھے جبریل دی بھی نظر نہ پہ سکتی ہے کسے دا ہاتھ نہ پہ سکتا اللہ فرمانتا ہے اس وقت میں اتنی بلند و بالا کتاب نو تلے اتاریا تاکہ اتلویاں نو اتلے مقام تے لے جاواں تلویاں دی پستی نو ختم کر کے بلندی تے لے جاواں مرداں واسطے آیا تے بلند ہو گیا عورتاں تے آیا تے عورتاں بلند ہو گئیاں بستر تے آیا تے بستر بلند ہو گیا شہراں وچ نازل ہویا تے شہر بلند ہو گئے غار وچ آیا تے غار بلند ہو گئی اللہ دے پاک پیغمبر دے بر و بہر وچ آیا تے بلندیاں ملیاں اس وقت اللہ فرماندا ہے جے بلندی چاہندے ہو تا بلند کتاب نال جڑ ونجو بلند کتاب نو چھوڑ کے ادنا کتاباں لے پاسے نہ بھجے کرو اعلیٰ کتاب نو چھوڑ کے ہاں اب مخدوم کتاب نو چھوڑ کے چھوٹیاں چھوٹیاں کتاباں تیرے نہ دوڑے کرو اللہ فرماندا ہے ایک کتاباں دی بھی سردار ہے خطاباں دی بھی سردار ہے دستوراں دی بھی سردار ہے منشوراں دی سردار ہے قولاں دی سردار ہے اقوال
عدل دی سردار ہے، فیصلے دی سردار ہے، حجت دی سردار کتاب ہے ایو قرآن ہے۔ اس وقت اس قرآن نو سینے نال لاونا تہاڈا کام ہے، او کوٹ سارے گالے ہو بلندیاں دے مقام تے پہنچا دیونا میرے اللہ دا کام ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ زندگی باقی، ملاقات باقی، وما علینا الا البلاغ۔